ٹھیک ہے طبیعت سے ٹھیک ہے میں محمد رحمان چینل شاٹ کے اللہ دے فضل کا ویلوگ کرنا سٹارٹ تھا سارے معمول دکھ رہے تھے تا سکھ رہے تھے ماشاءاللہ دیگا وغیرہ پک دے آقا دیگا شیرہ تیار چھنے آقا دیوانگور اپنی بڑایا چاول وغیرہ تیار ہی تھے اپنی بڑایا اسا ہوتا تو مہیدہ حسن جمال میں سہورا اپنی آن سارے سہورا اپنی آن آیا بڑا لجپال سہورا اس سائڈ دے ہوتے بھی دیکھا شکا تیار کیا پائے الجھن دا شکار تھی ویدے جانور بھی پریشان ہیں مال آلے بیٹھے تھے جانور بھی پریشان ہیں عجیب جی کیفیت ہو دی حبت جو ہوئے ہوا بند جو ہوئے اللہ دے پاک محبوب دے غلام حضرت ابو بکر بلخی رحمت اللہ علیہ آپ فرمائے دے ہیں پہ اے رجب دا مہینہ ہوا دی مانے دے جی میں ٹھنڈیاں ہوا چل رہے ہیں تو فرمائے تو رجب دا مہینہ ہوا دی مانے دے شبان دا مہینہ بادل دی مانے دے جی میں آسمان دے ہوتے بادل ہوئے موسم کی میں خوشگوار ہو دے موسم کی میں بہترین ہو دے والا رمضان دا مہینہ بارش دی مانے دے وال جیڑی جگہ دے بران رحمت تھی وے یقیناً بران رحمت ہوتی وے او جگہ یقیناً چاہے چہامن پائے بیندی ہے یقیناً او جگہ دے ہوتے پروردگار دے خاط فضل و رحمت جاریاں تھی وینجن عزیزان گرامی یہ اللہ دی پال نبی دور یتیم دے غلام تشریف فرمائی وے میں اس حوالے دنال ایک بئی حدیث مبارک عرض کرنا چاہنا اے رجب دا مہینہ ہے رجب دا مہینہ کس مناسبت نا دی وجہ تو یہ مہینے دا نا رجب رکھا گی سبحان اللہ جی میں نا ایک تو ساتھ میں اپنے بچے اندر نام رکھیں گے عبدالرحمن عبدالرعوف عبدالحادی عبداللہ یہ دراصل نا ادھر نام ہو دیئے تو ہر ایک میری شخصیت کو بہت سکتے بہت زیادہ شخصیت اثر کریں دے ولی پاک محفل دے وچ نا اصلاح معاشرہ دے متعلق میں اپنے ویراں کو عرض کرنا چاہنا میرے بزرگ بیٹھے ہیں میرے بھرا بیٹھے ہیں میرے نوجوان ساتھی بیٹھے ہیں گھر دے وچ میریاں بیٹیاں میریاں دھیاں مستورات بیٹھیاں یقیناً اساں نہ بڑے شوق نہ رکھیں دے تھے لیکن نہ دی میں نہیں دا پتہ کون نہیں ہوندا ول بے ادبی کر باندے تھے کئی لوگ غور فرمائے تو کئی لوگ نا ہن جی میں عبدالرحمن ایک شخص دا نام ہے کئی لوگوں کو عبدالرحمن مکمل سجن دی بجائے نا رحمان پکارا بیندے رحمان دا رب دی ذات ہے عبد معنی ہے بندہ رحمان دا بندہ عبدالرعوف رعوف دا بندہ عبدالرحیم رحیم دا بندہ عبدالکریم کریم دا بندہ عبدالحادی حادی دا بندہ عبدالودود ودود دا بندہ حاصل کلام ہے عبد دا مطلب ہے بندہ عبداللہ اللہ دا بندہ عبد دا مطلب ہے بندہ میں یقیناً تو ساتھ میں اس حوالے دنال بھی اتا غور کرے تو سارے کل بہت سالیاں غلطیاں تھی بہنی ہیں پہیا اتا الٹا نہ گھن گن دے لیکن جو رجب دا مہینہ جو ہے یہ رجب دا مہینہ کس حوالے دنال یہ کو فوقیت حاصل ہے کس حوالے دنال یہ نا ترتیب دیتا گیا ہے اور غور فرمے چھو امام الانبیاء تاجدار مدینہ لادی پال نبی دور یتیم دے غلام حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمے دے ہیں پہ امام الانبیاء تاجدار مدینہ دا فرمانے علی شان ہے آپ فرمے دن جنت الفردوس دے وچ ایک جی نہر ہے بھائی ایک جی نہر ہے بھائی جیڑی یقیناً جس دے وچ جیڑی شہد کو زیادہ مٹھاس رکھیں دی ہے بھائی دودھ کو زیادہ سفید ہے شہد کو زیادہ مٹھی ہے بھائی ایک ایسی نہر ہے بھائی جس کا نام ہے رجب سبحان اللہ جنت وچ ایک ایسی نہر ہے امام الانبیاء تاجدار مدینہ دا فرمان ہے حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ دا فرمان عالی شان ہے جنت وچ ایک ایسی نہر ہے یقیناً جس دی تاثیر جس دی مٹھاس ہنی کل زیادہ شہد کل بھی زیادہ ہے بھائی وال جس دی یقیناً دودھ کل بھی زیادہ سفید ہے بھائی اللہ دے پاک حبیب فرمائیں توجہ فرمائیں سو یہ مہینے دی افضلیات دے متعلق نہ سینا اللہ دے پاک حبیب فرمائیں جیڑا شخص رجب دے مہینے دے وچ ایک روزہ رکھن دی سعادت جو حاصل کرے سی اللہ پاک انہاں کو روز محشر قیامت نہارے وہ رجب نامی نہر تو سراب فرما چھوڑے سبحان اللہ
توجہ فرمائے سب عزیزان گرامی ہی میں ہی حضور پر نور تے غلام تشریف فرمائے ہوئے الحمدللہ ثم الحمدللہ اسا پیران فقیران کو منن والے سے اولیاء تے صوفیاء کو منن والے سے اللہ دی پال نبی در یتیم دے غلام ہی سے ہن میں اپنے ویراں کو عرض کرنا چاہنا ذرا ہے کہ غور فرمائے سب امام الانبیاء تاجدار مدینہ دے غلاموں ول میں جناب دے سامنے میں پیران دے پیر میں جناب غوث پاک حضرت عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دا ذکر سنانا چاہنا آپ اپنی کتاب غنیت الطالبین دے وچ رقم تراز ہیں غنیت الطالبین دے وچ رقم تراز ہیں آپ فرمیندے ہیں پہ توجہ فرمیندے آپ فرمیندے ہیں پہ اللہ دی پال نبی در یتیم دے صحابی حضرت عبداللہ ابن زبیر رضی اللہ تعالیٰ عنہ تو ایک روایت ہے پہ آپ اپنی کتاب دے وچ حضرت سیدنا عبداللہ ابن زبیر رضی اللہ تعالیٰ عنہ جو حضور دے صحابی ہیں پہ انہاں دی ایک روایت نقل کریں دے آپ فرمیندے ہیں پہ مدینے دے والی دا فرمانے توجہ فرمیندے مدینے دے والی دا فرمانے جیڑا شخص ای مہینے دے وچ ای مہینے چ وچ ایک دوجے مسلمان دی کہیں قسم دی بھی پریشانی کہیں قسم دی بھی پریشانی خواہ معاشی ہووے اخلاقی ہووے روحانی ہووے دینی ہووے دنیاوی ہووے یقیناً کہیں قسم دی بھی پریشانی ہووے بے شک وڈی پریشانی ہووے یا چھوٹی پریشانی ہووے بے شک مشورے دی صورت وچ ہووے بے شک اچھی تلقین دی صورت وچ ہووے جب تو سمجھ میں ایک اللہ دا بندہ اوجی اللہ دے بندے دی کہیں بھی پریشانی حل کراون دے وچ ان دی خیر خائی کریندا ہے ان دی پریشانی حل تو کریندا ہے پروردگار ان دے ریٹرن دے وچ پروردگار ان دے بینیفٹ دے وچ پروردگار اس دے ریوارڈ دے وچ مالک لم یزل او کو جنت الفردوس دے وچ عالی شان محل عطا فرما چھوڑے دے عالی شان محل عطا فرما چھوڑے دیکھو تے ہن دیکھو تساں تے میں ساڈے بچے پردیس وچ کماندے ودن اساں ڈٹھے پیا ساڈے بچے مختلف ملاں دے وچ مختلف فیکٹریاں دے وچ پردیس دے وچ وڈے وڈے شہراں دے وچ روزگار دے حوالے دے نال وینن گھر بڑھاون کیڑا اوکھا ہے پیا ول کوشش کریں محنت کریں والی میں ایک یا دو پکا مکان بندا ہے پیا ہن میں اپنے ویراں کو عرض کرنا چاہنا او ساڈے لخت جگر ساڈے اکھیاں دے تارے ساڈے کول دور بھی ہوویں گھر تو دور بھی ہوویں ماں پیو کو دور بھی ہوویں اچھی زندگی کو مینٹین کرن دے واسطے زندگی کو سٹیبل کرن دے واسطے او گھر تو باہر ویندے چلو آدن چلو اسا تا جوان ہی تے کم کار کرے سو ساڈے والدین اسیش ساڈے والدین کو سکھ ملسی ساڈے اپنے گھر دے معاملات وچ آسانی ہوسی ای وجہ تو پردیس لگے ویندے ہن میں عرض کرنا چاہنا اے مکان جو بڑھاؤ کتنی کوشش ہے بھائی ہن ذرا ایک غور تا فرمائے رجب دا مہینے دے وچ بھی بیٹے ہی تے عظمت والے مہینے ول ذرا ایک سوچتا صحیح کہیں دی بھلائی سوچتے کہیں دا مسئلہ حل کروا چا کہیں دی پریشانی حل کر چا پروردگار یہ عمل دی وجہ تو حاجہ تا میرا محل ایک مکان دی گال نہیں تھی دی پئی ایک کمرے دی گال نہیں تھی دی پئی محل ہووی جنت وچ یہ یقیناً نیک عمل دے بدلے پروردگار عطا سبحان اللہ سبحان عزیزان گرامی یہ رجب دا مہینہ ہے اور رجب دے مہینے دی مناسبت نال مختلف احادیث مبارکہ بیان کیتی من سمجھیں میں اپنے دوستوں کو عرض کرے سا انشاءاللہ تعالی کل بھی اپنے ہی علاقے دے وچ چک نمبر 172 بھائی رفیق احمد جویا صاحب کو الحمدللہ محفل میلاد دا اہتمام ہے اتھا بھی میں اپنے ویراں کو عرض کرے سا جتو اج دی گفتگو دی اختتام کرے سو جتا گفتگو اج وائنڈ اپ کرے سو انشاءاللہ تعالی زندگی باقی دا سویرے تھو اگھا سبق شروع کرے سو ہن غور فرمائے سو رجب دے مہینے دے متعلق میرے صاحب والی مہینے دے متعلق یہ بھی عرض کرنا چاہنا اس مہینے دے وچ بہت سارے اہم واقعات ہیں پہ یہ مہینے دی 27ویں تاریخ کو 27ویں رجب المرجب کو تو حضرت میرے آقا تو حضرت میرے ملجا تو حضرت میرے لاڈی پال نبی در یتیم شفیع المذنبین رحمت للعالمین دے واسطے تمام پردے چاک تھی گئے اللہ تعالیٰ دی محبوب اللہ تعالیٰ دی بارگاہ دے وچ ملاقات دے واسطے معراج دی خاطر تشریف فرماتی ہیں 27ویں رجب المرجب یقیناً میں معراج دی رات ہے پئی اس حوالے دے نال بھی معتبر مہینہ ہے پیا ہن میں اپنے بیرا کو عرض کرنا چاہنا ای پاک مہینے دے وچ ایک بیا بھی بڑا اہم واقعہ ہے پیا ایک بیا بھی بہت بڑی اہم دلیل ہے پئی اس دی یقیناً اس دی افادیت دے حوالے دے اس مہینے دی افضلیت دے حوالے دے او کیڑا ہے لاڈی پال نبی در یتیم دے ویر مومنہ دے پیر مرد کلندر فاتح خیبر والد گرامی حسنین کریمین طیبین طاہرین حضرت علی المرتضی شیر خدا
سبحان اللہ لاڈی پال نبی در یتیم دے مشیر، لاڈی پال نبی دی وزیر، لاڈی پال نبی دے ویر، لاڈی پال نبی دی شمشیر، حضرت علی المرتضی شیر خدا دا یوم ولادت ہے، آپ دی تشریف آوری دا دہاڑا ہے، 13 رجب المرجب دا دہاڑا۔ اور توجہ فرمائے تو امام الانبیاء تاجدار مدینہ دا غلامو حضرت علی المرتضی شیر خدا دی میں محبت دے وچ اے عرض کرنا چاہنا، غور فرمائے تو سارے پاک نبی در یتیم دے ویر دی عظمتاں بلند ہیں، رتبے بھی بلند ہیں، شانہ بلند ہیں۔ میں بینا کو عرض کرنا چاہنا، غور فرمائے تو جبل غزوہ بدر دے وچ توجہ فرمائے تو حضرت علی المرتضی شیر خدا دی شجاعت تے بہادری دے متعلق رسامنا چاہنا۔ غزوہ بدر دے وچ 70 کافر 70 مشرک کو ڈھیر کیتا گیا، نیست و نبود کیتا گیا، لیکن حضرت علی المرتضی شیر خدا دی جرات شجاعت آپ دی بہادری کو سلام ہے۔ انہاں 70 دے وچوں 35 کافروں کو حضرت علی المرتضی شیر خدا نے نیست و نبود۔ سبحان اللہ 70 مشرک کیفر کردار تک پہنچائے گئے۔ 70 مشرک 70 دے وچوں 70 لاشاں ڈھائیاں گئیاں، 70 دے وچوں 35 لاشاں حضور پر نور لاڈی پال نبی در یتیم دے ویر مومنہ دے پیر نے یقیناً انہاں کو نیست و نبود فرمایا ہے پیا۔ عزیزان گرامی، لاڈی پال نبی در یتیم دے پاک در یتیم آقا جو عالم شاف محشر دی شجاعت